अच्छा ठीक है, तुम सलवार पढ़ो ना, मैं गुजारा दिखाओ ना। علم دا قصیدہ پڑھ دے بسم اللہ ماشاءاللہ مولا عباس دا قصیدہ پڑھ دے ہاں جی واہ بسم اللہ ہے نا مزاج طبیعت ماشاءاللہ بسم اللہ ایک سرائیکی دا قصیدہ پڑھدا مولا عباس دا مومنات اللہ دی امان جو ہے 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 गाजी मौला साजा निगरान जो है गाजी मौला साजा निगरान जो है उमर गोल कैच छोड़ दे देता है मैं कैच तो मुराद है कि तुसी मिसरे दी दाद देवनी मैं खत्म करे सा खत्म जब लगने मोमलाते अल्लाह दी अमान जो है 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 गाजी मौला साजा निगरान जो है गाजी मौला साजा निगरान जो है खूबसूरत अंदाज जशन बनाए जशन को सुहाए मेरा हाथ ठर गया है मैं तुहाडे उत्ते राजी हां अगर कोई मेरे मौला अब्बास दा गुस्ताख अगर अब्बास मौला दी शान च गुस्ताखी करे उत्थै कोई ना होए मजमा ना होए सिर्फ एक मवाली मौजूद होए अब्बास मौला ही दूर होए अल्लाह भी दूर होए मैं चैलेंज नाल पिया ना हो सच ना बोला बत भी तबे इंसाफी है मुझे करा लई ना बाबा सदका पी गदीर तू उना दी औलाद मुकरू मेरे पास सच ना बोला वत भी तबे इंसाफ
پالتا ہے اللہ اللہ اتنا جلالتا ہے اللہ اللہ اتنا جلالتا ہے او ڈر کے لنگ دے ڈر کے لنگ دے مکرو اس گھر کول جس گھر اوتے ہوئے اللہ ڈر کے لنگ دے ڈر کے لنگ دے مکرو اس گھر کول جس گھر اوتے ہوے علم او ڈر کے لنگ دے ڈر کے لنگ دے مکرو اس گھر کول جس گھر اوتے ہوے علم او ڈر کے لنگ دے ڈر کے لنگ دے مکرو اس گھر کول جس گھر اوتے ہوے علم او ڈر کے لنگ دے کیسٹ نہیں پاس گئی مطلب جو وسیم عباس دی کیسٹ پاس گئی ہے بار بار آدھے ڈر کے لنگ دے ہاں اودی کوئی وجہ ہے میں گل کرنی ہے بڑی قیمتی او ڈر کے لنگ دے ڈر کے لنگ دے مکرو اس گھر کول جس گھر میں سنا اے بھائی ڈر دے کیوں ہے ڈر کے لنگ دے خوف تیرے خوف دے مکرو اس گھر کول جس گھر اوتے ہوے علم او تائی تم نے کرے علم ایک شعر بھی پڑھا جناب عباس سات سال دا سن
جناب عباس دا غازی عباس اے جڑے علی دے بچڑے نا اے کھیڈ دے نہیں اے دس دے نہیں غازی عباس اپنے ہم عمر بچیاں نال بچیاں کو درس دے رہے ہیں ایک مدینے دا چوک 7 سال دا عباس ایک دشمن علی لگے پلیز میرے پاس نہیں میرے پاس نہیں بالا والے پاس مت دیکھو سر جی بسم اللہ جی میں ختم کرنا پیا بسم اللہ ہوں میں تھوڑی طبیعت نہ سمجھی بیٹھا بس کافی ہو گیا سوا لاکھ دشمن علی شمعون اس دا نام ہے کافر ہے بڑا لمبا چوڑا ہزاراں نال کمینہ کافر ہزاراں نال کلا لڑدا اے علی دا دشمن اتھو آ کے لنگا انہیں اپنا روپ وداون واسطے 70 گز اور 70 من دا زنجیر بنوایا سر جی بہت لمبا چوڑا طاقتور انسان ہے اوندا کڑا پیر دے انگوٹھے چ پایا چھکیاں دے اندے در کولو لوگ لک گئے ماوا بچے چال لئے دکانا بند شٹر بند ختم ساری دنیا بھج گئی نہیں ڈریا تا حضرت عباس یادے تھوڑی دیر ٹھہر سو جی یادے بچہ تو میرے کولو نہیں ڈریا مولا عباس فرمیں دن اصل ڈرن والے ابھی جو ہی نہیں اے آدھے میں علی دا دشمنا میں سرائے کی دن دو لائنہ پڑھنی ہیں اے آدھے میں علی دا دشمنا اے گال کر کے تھریٹ کر کے تڑی لا کے نا عباس جگو لنگے ہیں پہلے تا لنگی ہے تا زنجیر پچھو جا رہے ہیں اچانک غازی گال سوچیے غازی گال کیڑی سوچیے ہو کمی کا پھر تڑی آلا بے لطف تا نہیں بابے دا دشمن بچ کے جاوے شارٹ کریں دا بیا اے لگیا نا جسے نے سارا اے لگ گیا اچانک عباس سوچیا اب بابے دا دشمن تے میرے اگو لگ ونجے آخری کڑی تے عباس پیر دیتا ہے آخری کڑی تے عباس پیر دیتا ہے ایویں ڈٹھ ہے جا حاجی میں درخت ڈا لمبا کھجور دے درخت ہوندے لمبے انہوں کو کاٹ دے انہیں ہنج جائے ہنج آیا زمین تے اے ہاتھ رکھ کے سڈک سجے کبھی دیکھ کے دے کوئی ہے ہی نہ عباس نظر آئے آدھے بچہ میرے زہر کتا ہے روکی آئے میرے زہر کتا ہے روکی آئے بچہ میرے زہر کتا ہے روکی آئے اوہ برمنگا مالے ہوں جدہ ترائے دفعہ بچہ سنی آئے عباس کو جلال آئے غازی فرمے میں ہو بالے سادے میں کو عرشی شہر جلی آئے میں پاکستان کٹے نا بس میں ہی کر کے ہٹ وینا بچیا